رب العالمین کے فرمایا وَلِلْوَالِدَيْنِ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ وَابْنِ السَّبِيلِ سبحان اللہ سر ترتیب کے ساتھ چھوڑیے گھر دے وچ شروع کرنا ہے تے پہلے والدین کو شروع کرنا ہے میرے بھائی نے اپنے ماں دے نال محبت کرتے ہوئے خرچ کیتا اپنی والدہ تے خرچ کیتا ہے رب یہ اعلان کر رہی ہے سب کو پہلے والدین تو شروع کرو پھر بچدا ہے بیوی بچہ تے خرچ کرو پھر آگے فرمایا والأقربین پھر جڑے قریبی رشتہ دار نے انہاں تے خرچ کیتا جاوے پھر فرمایا والیتاما پھر تواڈی قوم نے یتیم لوگ آ گئے پھر فرمایا والمساکین مساکین دا رتبہ آ گیا مساکین دا مقام آ گیا پھر مساکین تے خرچ کیتا جاوے پھر فرمایا وابن السبیل سبحان اللہ پھر اللہ تعالیٰ دے نکلے راستے نہ مسافر تے خرچ کیتا جاوے لوگ اللہ تعالیٰ نے ماں باپ نوں کتنا مقام دیتا ہے خرچ کرنا وقت آیا تے میرے رب العالمین نے اعلان فرمایا کہ سب تو پہلے کہتے خرچ کرنا ہے رب العالمین نے یتیم بعد وچ رکھے نے مساکین بعد وچ نے تاکہ اپنا حصہ جڑا راستے رب دے راستے نکلے مسافر نے رب العالمین نے اپنا حصہ بھی بعد وچ رکھیا ہے پہلے والدین تے رکھیا ہے سبحان